کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دیں یا خدا جان دیں. کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دیں یا خدا جان دیں. اس دی عظمت سمجھ وچ کیویں آسیاں روز محشر جو رب نو منا جان دیں. اس دی عظمت سمجھ وچ کیویں آسیاں روز محشر جو رب نو منا جان دیں. جس دی زلفاں نو بلے آکھے خدا والقمر کے پشانی تے رخ والضحا. جس دی زلفاں نو بلے آنکھیں خدا والقمر کے پشانی تے رخ والضحا. نعت خانہ خطیباں دے وس وچ نہیں آ، نعت خانہ خطیباں دے وس وچ نہیں آ. اس دی تعریف قرآن سنا جان دے. کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دیں یا خدا جان دیں. مصطفیٰ جان دیں یا خدا جان دیں. سائیں دے دربار عالی دی کیا بات ہے جتنے تلتی نہ اوقات تے ذات ہے. سائیں دے دربار عالی دی کیا بات ہے جتنے تلتی نہ اوقات تے ذات ہے. بام حبشہ چوں وکدا غلامہ ونجے، بام حبشہ چوں وکدا غلامہ ونجے. اس نو کعبے دی چھت تے چڑھا جان دے. اس نو کعبے دی چھت تے چڑھا جان دے. کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دیں یا خدا جان دیں. سائیں دے یاراں دی وی شان دسدا ونجاں ہو گیا کا تو قربان دسدا ونجاں. سائیں دے یاراں دی وی شان دسدا ونجاں ہو گیا کا تو قربان دسدا ونجاں. بس نبی دے اشارے دی دیر ہوندیا، بس نبی دے اشارے دی دیر ہوندیا. ہر صحابی تترمن لٹا جان دے. بس نبی دے اشارے دی دیر ہوندیا. ہر صحابی تترمن لٹا جان دے. کس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دیں یا خدا جان دیں. اس دی عظمت سمجھ وچ کیویں آسیاں روز محشر جو رب نو منا جان دیں.